حضور علیہ السلام دی ذات گرامی، آپ دی ذات بھی بے مثال ہے، آپ دی بات بھی بے مثال ہے۔ آپ دا اٹھنا بیٹھنا، معجزات، کمالات، حسن، عزت، عظمت، شان، مقام، جس انداز نال بھی ویکھو گے میرے محبوب منفرد ہی نظر آؤ گے۔ دنیا دی ایک مثال ہے، تھانوں کو پتہ لگے نا بھئی فلاں علاقے اندر ایک بندہ ہے، وہ بھی خوبی ہے، وہ بھی خوبی ہے، وہ بھی خوبی ہے۔ جنیاں تساں سنیاں نے نا، جدو جا کے ویکھو گے نا، وہ شاید جی تساں 100 سنیاں نے تو شاید بامشکل 5 نظر آن گیاں۔ میرے محبوب دی ذات وہ ہے، وہ جی تسی 100 خوبیاں سنیاں نے تو جا کے ویکھو گے تو 100 نہیں 110 نظر آن گیاں۔ بلکہ میں تے کہا کرنا جان کرو، وہ خوبی نہیں جڑی اللہ نے میرے محبوب دی ذات میں فٹ نہیں کر سکتا۔ اور قرآن نے اس بات کا اعلان فرمایا ہے، جیڑی آیت مبارکہ میں تواڈے سامنے تلاوت فرمائی ہے، اللہ ذوالجلال فرماتے ہیں لا امرو کا، سوڑیا میرے تیری پوری زندگی دی قسم ہے، اوے میری تیری قسم، میری تیری گارنٹی تے تیرے محلے دا چیئرمین نہیں دے سکدا، تیرے محلے دا مولوی نہیں دے سکدا، کہ محبوب دی ذات ہوئے جنہی گارنٹیاں رب آسمانہ تو نازل فرما رہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اللہ امرو کا انہم لفی سکرتہم یعمہون۔ محبوب سونیا مینوں تیری پوری زندگی دی قسم ہے، اساں تیری زندگی دے اندر کوئی عیب رکھے نہیں۔ سبحان اللہ، بے عیب تے لا عیب ذات میرے محبوب دی۔ جویں قرآن دے بارے فرمایا نا کہ قرآن لا ریب ہے، کوئی شک نہیں۔ میں تے کہا کرنا اگر قرآن نو کسی کتابی شکل وچ ویکھنا ہے تے اے رب دا قرآن ہے، تے جے قرآن دی عملی تفسیر ویکھنی ہے تے پھر میرے محمد دی ذات صلی اللہ علیہ وسلم۔ وہ سونا جدوں بولے کنا وچ رس گھولدا، سبحان اللہ، سونا جدوں بولے کنا وچ رس گھولدا، وہ آپ دی شان وچ رب دا قرآن بولدا، سبحان اللہ۔ وہ سونا جدوں بولے کنا وچ رس گھولدا، آپ دی شان وچ رب دا قرآن بولدا۔ تے گلاب بھی نہیں جے آوے پسینے نال دا، اوے گلاب بھی نہیں جے آوے پسینے نال دا، شہراں وچوں شہر کوئی نہیں مکے دے مدینے نال دا۔ مولانا نا ابراہیم خالم قصوری فوت ہو گئے، اللہ جتھے لیٹے نے انہاں دی قبر تے کروڑا رحمتاں دی بارشاں۔ حضور پاک دی عظمت بیان کرنی نا تو نا ادھر والے بھی بولو تے ادھر والے بھی بولو، تے بولن دی ضرورت نہیں پینی۔ جدوں انہاں حضور پاک دی عظمت بیان کرنی، قرآن دی عظمت بیان کرتے صرف اشارہ کر دے سن، ہے صرف اشارہ کر دے۔ اور سونا جدوں بولے کنا وچ رس گھولدا، آپ دی شان وچ رب دا قرآن بولدا، تے گلاب بھی نہیں جے آوے، کیوں ابو ہریرہ، اوے گلاب بھی نہیں جے آوے پسینے نال دا، او شہراں وچوں شہر کوئی نہیں مکے دے مدینے نال دا۔ اوے مؤذن ہزاراں پر بلال کو مائیں دا، کڈی سونی زان پڑھی ہے،
انج دے لکھاں مؤذن اور شہراں وچوں شہر کوئی نہیں مکے دے مدینے نال لگا اوے مؤذن ہزاراں پر بلال کوئی نہیں اور مؤذن ہزاراں پر بلال کوئی نہیں سونا سونے جیا آپ جیسا حسن و جمال کوئی نہیں جدی عظمت قرآن انہاں لفظاں نال بیان کرے قدم نرا تقلبا قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام سبحان اللہ قرآن سنے نا حدیث پاک اندر ہوندا ہے بی بی ام سلیم اللہ جت سے بیٹیاں نے کروڑا رحمتاں دی بارش نازل فرمائی گھیو دا نا دیسی گھیو ایک مگا تیار کیتا گڑوا تیار کیتا ہن کتھوں دیسی لبدا ہے ہن تے اللہ دی رحمت او لبدا ہے جیڑا کھا لو تے کوئی ٹھیڈی دا فائدہ نہیں دیسی گھیو تیار کیتا مگا تیار کیتا حضور پاک واسطے تیار کیتا اپنی لونڈی نو کہن لگیاں اے لے جا میں کہتے سفر تے چلی ہوں حضور پاک نے گفٹ دے کے آ توحفہ ایک پتہ ہے لگتا ہے بھی مولوی نو کو کہ شو دے چھڑنا چاہیے سیاپا جو دے دے سن سیاپا یاد دنیا ہے ایز اے توحفہ تے تہاڈا وی حق بندا ماشاءاللہ حفصہ بیمار ایکسیڈنٹ ہویا حالات خراب ہوئے تے ماشاءاللہ دیسی گھیو بھی لبنا چاہیے بھی تاکہ حفصہ بھی انشاءاللہ آئندہ جو آپ اللہ دی رحمت نہ بڑھائیں گے دعا کرو اللہ اپنی رحمت نہ شفائے کاملہ عاجلہ نصیب کروائے آمین سفر تے چلیاں گئی واپس آئیاں آدیاں نے وہ گھیو والا مکہ گڈوا دے ہی کہنے لگے دے ہی اندر بڑیاں ویکھیا اوویں پرے آدیاں نے دے کے نہیں آئی انہاں میں تے برتن ویلا کر کے لیندا ہے انہاں سوچیا بھی شاید کوئی غلط بیانی نہ ہو جائے بی بی ام سلیم سیدھیاں حضور پاک کو آپ چلیاں گئیاں کہنے لگیاں حضور اساں تحفہ کلیا سی ملے کیا فرمانے نے بی بی اساں برتن بھی ویلا کر کے دے چھڑے تو ہون جے سانو ابل تے سانو کو تحفہ دے دیں تے جے کو مولوی نے دے چھڑے مولوی برتن بھی دے دیں ہے ابل تے سانو دے دے کوئی نہیں تے جے دے چھڑے غلطی نال جس جن اللہ سجنوں کو برتن میں لوے گا تے یاد کرے گا تے گیا نا تے حضور آیا فرمایا بی بی اساں برتن بھی ویلا کر کے دے چھڑے آمین نے سونیو او تے اوویں بھریا یا فرمانے نے بی بی تو ساڈی خدمت کیتی عرش والے رب نے تیری خدمت کر چھڑی ہے ذات میرے محبوب دی اللہ کی قسم ہے ذہن بڑھیا بھی بڑے بھرا جی نا یہ تے میں کچھ بھی نہیں کہندا اللہ اپنی رحمت نال سانو سارے حضور پاک دی سچی محبت نصیب فرمائے آمین سبحان اللہ سبحان اللہ آئی اللہ عز جلال دا قرآن اللہ امرو کار انہم لفی سکرتہم یامہون میں قربان جاواں میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب ہر لحاظ نال دسنا کی جانا میرے محبوب ورگا اللہ دی مخلوق وچ کوئی نہیں میرے مصطفیٰ ورگا اللہ دی مخلوق وچ کوئی نہیں ہر انداز نال معجزات دے لحاظ نال نبیاں دی جماعت وچ کوئی نہیں آقا نے جنگ خندق دا موقع ہے خندق کھود رہے نے کافراں نے ایک تہیا کر لیا مسلمانوں نو مٹا دینا ہے ختم کر دینا ہے مار دینا ایک نہیں چھڈنا
جنوں رب رکھے انہوں کوئی مار سکدا، بولو مار سکدا؟ سارا مکہ مخالف ہے، تلوارا پھڑیاں، تیر پھڑے، جو پیرے لگا کے بیٹھے نے، ادھروں یہ نہ مارن دے منصوبے بنائے نے، میرے رب نے بچان دے منصوبے بنائے نے۔ سبحان اللہ۔ وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ سونے نہ مارن دے منصوبے بنائے نے، میں رب نے بچان دے منصوبے بنا لے نے۔ اللہ یہ نہ مارن دے منصوبے بنائے۔ اچھا بھی کیویں بچنا چاہیے؟ صحابہ نے مشورہ کیتا ہے، ایک صحابی کہنے لگے حضور یہ نہیں کرو، سارے مدینے دے ارد گرد ایک ٹویا پٹو، ایک خندق کھودو، اور ایڈا چوڑا ہونا چاہیے اگر کوئی گھوڑا چھال مارے تے کراس نہ کر سکے، اگر بیچ ڈگ پوے تے نکل نہ سکے۔ کبھی تصور کی دنیا اندر جا کے سوچ، پتھریلی زمین، اور جیڑا کام اج تیریاں کرینا بڑی مشکل نال کردیاں نے، نبی دے یاراں نے اپنے ہتھاں نال کر کے وہائے۔ تے حالات کی نے؟ نہ چج دا کھان نو تے نہ چج دا پان نو، اور پیروں ننگے تے پیٹوں بھکھے۔ اے نبی دے یار، اللہ جتھے لیٹے نے کروڑا رحمتاں دیا بارشاں نازل فرما، آمین۔ اور پیٹوں ننگے تے پیروں ننگے تے پیٹوں بھکھے، تن دوالے لیراں، اور نال نبی دے توڑے جاون، نال نبی دے نٹھ دے جاون، کارن جنگ شریراں۔ اوے بھوک لگے میرے والے کو، اوے بھوک لگے تے پتر درختاں تے نال شتابی کھاندے، اوے جس دم شان جمال یار وخاوے تے پاکے یاد نہ آندے۔ صحابہ نے بھوک لگی ہوندی، حضور دا مکھڑا ویندے ساڑیاں بھوکاں لے جاندیاں۔ سبحان اللہ۔ اس مکھڑے نورانی دا جواب کوئی نہ، اللہ دا نام جنوں بند کر چھڑو، اس مکھڑے نورانی دا جواب کوئی نہ۔ اے گل بھی کیتی ہے مولانا خادم قصوری نہیں کیتی۔ اس مکھڑے نورانی دا جواب کوئی نہ، انہوں تکنے دی چن وچ تاب کوئی نہ۔ اس مکھڑے نورا صحابہ نہ بیٹھے نے، تشریف فرما نے، ایک آن والا بندہ آیا، آ کے کہنے لگا تواڈے وچ اللہ دے نبی کون نے؟ ایک صحابی اٹھ کے کھڑا ہویا، کہنے لگا اے سارے دے چہرے دے نظر مار لے، جہاں چہرہ سارے نالوں بہت چمکدا انہوں محمد کریم آندے نے صلی اللہ علیہ وسلم۔ آپ ہی نظر مار کے نہ تے پہچان گیا، میرے محبوب وند آند سرکار کتے تسی دے نہیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ اس مکھڑے نورانی دا جواب کوئی نہ، تکنے دی چن وچ تاب کوئی نہ۔ سبحان اللہ سبحان اللہ۔ صحابہ کو ویکھیا نہیں گیا، حضرت جابر نے ویکھیا حضور پاک نے نا بھوک دی وجہ تو پیٹ تے پتھر بنے ہیں، اور بھی کئی صحابہ نے بنے ہیں۔ گھر آئے کہنے لگے اپنی بیوی میں نکال نکاح جے لیتا ہے، میں تو ذبح کرنا، بوٹیاں بنانا، تو روٹیاں بنا میں بوٹیاں بنانا، حضور پاک نو دعوت دئیے، حضور پاک کھانا کھان گے، رب راضی ہوئے گا، اللہ دی رحمتاں ہون گیاں۔ تیاری کر لئی، حضرت جابر گئے تے جا کہنے لگے حضور
انہوں دے نہیں چھڑتے، بند کر دیں گے، بڑی آوازاری ہو رہی ہے سارے۔ حضرت جابر جا کے کہنے لگے حضور تہاڈی دعوت ہے ساڈے گھر، دیکھو دو چار ساتھی نال لے آؤ، آ کے کھانا تناول فرماؤ۔ تو واپس آئے نا، جیڑا رنگ لے کے گیا سن دوبارہ رنگ ہور بدلیا، تے گھر تشریف لے آئے تے نیک بیویاں، فرما بردار بیویاں نا گھر دا دھیان رکھدیاں نے۔ اللہ یہو جہاں سانو سارے نیک بیویاں نصیب فرمائے۔ تے کہنے لگے رنگ اڈے خیر ہی تے آندے نے نہیں اللہ والی خیر ہی ساڈے گھر 4 بندیاں دا کھانا ہے، اللہ دے نبی نے 1400 نو دعوت دے چھڑی ہے۔ تینوں جو ہے سجنا کانے جاکھی ہے، وہ تینوں جو ہے کانے جاکھی۔ نبی دا یار جابر آندا میں تے 91 جاکھیا، تو 1400 نو کہ دسیا تے کہن لگا نہیں کرمالیے 1400 نو دسیا تے اللہ دے نبی نے تا چھڑیا ہے۔ نبی دا یار جابر دی بیوی آندی ہے پھر ٹینشن نہ لے، اساں دعوت اللہ دے نبی دی کیتی ہے، اللہ دے نبی نے 1400 دی دعوت کر چھڑی ہے، ہن نبی جانے تے نبی دا رب جانے۔ سبحان اللہ۔ ہن سانو کئی ٹینشن دی لوڑ ہے۔ حضور پاک آئے تشریف لیا، 1400 صحابہ نال نے، بعد روایات دا 1500 دا بھی ذکر آوندا ہے، آئے نے تشریف لیا ہے۔ فرمایا جابر جی حضور، فرمایا ہانڈی لیا، آپ نے نا وچ تھوک دیتا، آٹا لیا آپ نے وچ تھوک دیتا تے فرمایا ہن روٹیاں پکان دے جاؤ تے کھوان دے جاؤ تے 10 نبی دے یاراں دیاں ٹولیاں کے پیندیاں جا رہیاں۔ حضرت جابر کھوان دے جا رہا ہے، 1400 دے 1400 نبی دے یار رج گئے تے نبی دا یار جابر آندا ہانڈی تو اساں ٹکن چکیا، سالن بھی اونے ہی ہے تے کنائی تو پونا چکیا تے آٹا بھی اونے ہی ہے۔ اے بڑا بھرا ہے او یہو جہا تے جگ وچ کوئی نہیں۔ اللہ اور میرا پیر محمد جیڑا او سیاڑے نے پانی پیو پون کے تے مرشد پڑھو، اور میرا پیر محمد جیڑا صلی اللہ علیہ وسلم، میرا پیر محمد جیڑا اللہ جندے بیٹھے نے اج رات ستے ہوئے سونے نبی دی زیارت نصیب فرما دے۔ ہائے او میرا پیر محمد جیڑا آمینہ دلالے، او تیرا بھی کوئی ہے ساتھ سانو ہی بغال ہے۔ اوہ پیر میرا پتھرانو کلمہ بڑھا گیا، سیر آسمان کر کے راتوں رات آ گیا، میرا پیر محمد جیڑا آمینہ دلالے، اوہ تیرا بھی کوئی ہے ساتھ سانو ہی بغال ہے۔ کون نے میرے آقا؟ فاطمہ دا ابا تے نانا حسن و حسین دا، اوہ دنیا نو ول دس گیا رہن سین دا، اے تر گئیاں قسمتاں انہاں دیاں جڑے رل بیٹھے نال میرا پیر محمد جیڑا آمینہ دلال۔ سبحان اللہ۔ میرے آقا دی ذات تے نبی دا یار جابر آندا رحمتاں برکتاں گھر وچ بسن لگ پئیاں۔ اللہ آ ساڈے کولوں آگے سن سجنا، او جے گلاں سننیاں نی سونے پیر دیاں، آ ساڈے کولوں آگے سن سجنا، جے گلاں سننیاں نی سونے پیر دیاں، او جدی عمر دی قسم خدا کھاوے، جدیاں انگلاں نے چن نو چیر دیاں، او وجہ آسا تعجب
ویندے ہو نا ہون بھی جاؤ پہاڑی علاقے چ پہاڑ پھٹیا وچوں پانی دی نہراں جاری نے اور وجہ سات عجب کس گل دا اوے پتھراں وچوں پانی نت چلدا تے میرے آقا پنجاں انگلاں وچوں نکلیاں انج نہ میرے آقا نے انج برتن اندر ہاتھ ڈوبیا تے باہر کڈیا تے 5 انگلاں وچوں رب نے پانی دیاں 5 نہراں جاری کر چھڑیاں نے پنجاں انگلاں وچوں نکلیاں 5 نہراں اوے انگلاں نے میرے پیر دیاں ساڈے کولوں آ کے سن سجنا اے گلاں سننیاں نے مدنی پیر دیاں جدے عمر دی قسم رب قسم چوکے آندا لا امرو کا انہم لفی سکرتہم یعمہون سونیا مینوں تیری پوری زندگی دی قسم ہے تیرے ورگا اللہ دی ساری مخلوق وچ کوئی نہیں نبیاں دی جماعت وچ کوئی نہیں اللہ نے نا عالم ارواح اندر نبیاں دی روحاں نو کٹھیا کیتا کناں نو کٹھیا کیتا نبیاں دی روحاں نبیاں دی جماعت نو کٹھیا کیتا میرا ویکھو اللہ ذل جلال فرماندے نے میرے او نبیو جی رب جی فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ اے میرے او نبیو جی رب جی دسو فرمایا انج کرو اگر میرا مصطفیٰ آ جائے یا انج سمجھو اے میرے او نبیو تواڈے جو کوئی مسئلے تے کھڑا ہوئے تے میرا مصطفیٰ آ جائے میرا پیغمبر آ جائے آخر الزمان پیغمبر آ جائے اے میرے او نبیو جے میرا آخری پیغمبر آ جائے آمینہ دا لال آ جائے تے مسئلے تے تواڈے وچ جو کوئی کھڑا ہے دسو پھر کی کرو گے اللہ جی تسی دسو اساں کی کرنا ہے فرمایا میرے نبیو جدو آمینہ دا لال آ جائے تواڈے وچوں کوئی مسئلے تے کھڑا ہے تے مصلی امامت چھڈ دینا ہے میرا مصطفیٰ دا تساں امتی بن جانا ہے کتھے یاد ہے شیخ القرآن اللہ جتھے لیٹے نے انہاں دی قبر تے کروڑاں رحمتاں دی بارشاں نازل فرمائے بڑی پیاری گل کر کے سمجھانا او ایتھے نبیاں دی واہ نے نبیاں دی دس میں تو اج دے مولوی کس باغ دے مولی نے اوے تساں آپے فیصلہ کر لینا اوے تساں آپے فیصلہ کر لینا مجلس خاصا آمان دی اوے تسی آپے فیصلہ کر لینا مجلس خاصا آمان دی اوے جتھے نیوی پا لئی نبیاں نے دس کے رہ گئی گل امام دی آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلام دی وہ میرے محبوب دی ذات اتنے نبیاں دی جا نہیں نبیاں نال گل ہو رہی ہے نبیو جی رب جی فرمایا اج میرے نال وعدہ کر لو جے میرا مصطفیٰ آ جائے رب جی دسو پھر میرے محبوب نے اپنے عمل تو بھی ثابت کر کے وخایا ہے آقا تشریف فرما صدیق عمر تشریف فرما صحابہ کرام تے پیارے عمر نے میرا
ایک قرآن دا ورقہ کسی یہودی نے دیتا تے پڑھن لگ پیا، حضور پاک دا رنگ سرخ ہو گیا ہے،